شهد اللہ معنی دا بین اللہ وے خلقو دا مسئلہ بار بار اللہ بیان کری دا کم مسئلہ یقیناً دا مسئلہ چوئے خلقو دا عبادت لائق چی دے نسرویو اللہ دے بل سوک دے عبادت لائق نشتا دے شہید اللہ ایقظ اللہ اللہ لکو مضبوط فیصلہ کری دا پدی خبر باندے اوے خلقو پا جہان کی دا عبادت کاغ عبادتی بدنی دے کاغ عبادتی مالی دے حاجی کاغ بد عبادتی زبانی دے ہر قسم عبادت مستحق چی دے نصرف و سرویو اللہ دے سبحان اللہ دا بندہ باندے دا اللہ حق تے چی دے رکو خاص اللہ تو کی دے چی دے نو سجدیو اللہ تخاص کی پا حاجاتو کی مصائبو کی مشکلاتو کی یو اللہ را مدد کی